میں پیا آہنا بکواس نہ کر تے اٹھ کے، میں اوتھے اپنے مونہوں لان لگا، تیرے پیچن یا نہ پیچن، توں کیتا میرا چڑھا۔ چل بھا، اج خیر ہی ہے۔ میں پیا آہنا توں پراں۔ جان دے غصہ۔ میں پیا آہنا اٹھ پو توں نا، میں لگا مونہوں۔ بھا، جان دے یار۔ تینوں پیا آہنا پراں ٹر جا، تینوں حیا کو نہیں؟ سارے ویراں نوں پنجابی نظارے یوٹیوب چینل دی طرفوں السلام علیکم۔ تے جناب، اک چھوٹا جیہا میسج سی، میں کہیا دوستاں نال شیئر کر لئیے کہ نال دے پنڈ دو بھرا سکے ٹاہلی توں لڑے نیں، ٹاہلی توں۔ اک آہندا سی میری اے تے دوجا آہندا سی میری اے۔ اک بھرا نے دوجے بھرا نوں کہاڑی مار کے تے تھاں مار چھڑیا، یعنی کہ قتل کر دتا تے قتل کر کے نس گیا۔ تے ویرو، ایہہ چھوٹیاں چھوٹیاں گلاں توں، ایہہ چھوٹیاں چھوٹیاں کماں توں نہ لڑیا کرو۔ اوہ ٹاہلی اوتھے دی اوتھے وے، نہ مارن والا رہیا تے جیہڑا مر گیا سی اوہ اگے ہی جاندا رہیا۔ تے انج دیاں کماں توں بچو۔ ایہہ زمیناں، ایہہ بوٹے، ایہہ ٹاہلیاں، ککر، ہر شے ایتھے ہی رہ جانی ہے۔ تے ایسے میسج نال شبیر احمد، امیر علی تے شہباز سلوکی والیاں نوں اجازت دیو۔ رب راکھا۔ ایہہ پیچا اللہ کیتا ہو ہی گیا، تھوڑا ہی رہ گیا۔ سویر دا چلایا سی پیٹر، تے اللہ کیتا تھوڑا ہی رہ گیا، پیچ ہی گیا۔ ہاں وے، پیٹر کیہدے کولوں پچھ کے چلائے؟ ہیں؟ جی بھا۔ پیٹر کیہدے کولوں پچھ کے چلائے؟ بھا، میں ساں گھر ویہلا تے اج نا سویرے ڈاکٹر کول ٹائم لیا سی تے چیک اپ کران جانا سی۔ تے میں چلو بھا اوہ کونی اگاں پچھاں نکلیا تے میں نا۔ او توں مینوں لمیاں چوڑیاں نہ سنا، مینوں دس پیٹر، توں میری اجازت توں بغیر کیوں کنڈی لاہی، اوہدی چابی میرے کول، توں جندرا تروڑ کے پیٹر چلایا؟ کیہڑی وجہ توں توں پیٹر چلایا؟ ہاں، میں اس واسطے چلایا، میں چلو پٹھے پئے سکدے نیں تے تاں واسطے میں چلا لیا تے اج میرا پیچا ہو جاندا تے سویرے اپنا کنک پیا لیا تے میں۔ میں تینوں پتہ وی اے کھال کل سارا دن میں لایا کھال تے، تے میں کھال صاف کیتا، میں کنک پیانی سی تے توں بھجیا اوتھوں تے توں بغیر پچھیاں دسیاں اوہدا کنڈا کھولیا تے پیٹر توں چلا لیا وے۔ بھا یار، میں تینوں آکھیا ڈاکٹر کول ٹائم لگ، میں ہی چلا لیا، توں سویرے چلا لئی یار، اینی گل اے۔ اج سویر دی نہیں گل کر، توں مینوں اکو دس، تیری جرأت کیویں پئی اے پیٹر؟ بھا، میرے خیال نال توں جتھے بہنا نا شریکاں کول، اوہ تینوں پورا تا دیندے نیں۔ مینوں تا کسے نہیں دے۔ میری گل سن، تا اوہناں دتے آ تینوں بھراوا، تے توں میرے تے آ کے چڑھ گیا۔ جد یار تینوں پتہ نہیں، ہر اتوار دی اتوار دوائی لین جاندا تے ہفتہ ہے، اج پیا تے کوئی نہیں ہو جاندا۔ توں کیتا وے چڑھا میرا۔ نہیں بھراوا، میں توں چڑھا کیتا وے۔ توں میرا بھرا ہے کہ نہیں ہو؟ او بھرا نوں چھڈ، جدوں ہر شے ختم ہو گئی اے، تیری میری بھرا کیتی کیہڑی رہی؟ یار، میری گل سن، اللہ دا بندہ، وڈا بھا ہے، نہ کر، میں آکھے لگی دا۔ آکھے نہیں لگی دا، اتاں اٹھے بند کر اوہنوں جا کے۔ میں نہیں پیان دینے، میں تینوں پیا آہنا، میں نہیں پیان دینے۔ توں اپنے مونہوں ڈک دے، میں نہیں تے لان لگا اتے، میں مونہوں لان۔ میں اپنی کنک ول مونہوں لان لگا۔ بھا، تیری مہربانی، آکھے۔ نہیں، ایہہ بھرا بھرا کوئی نہیں، بھرا کیتی ختم ہو گئی، ٹھیک ہے؟ ماں پیو دے پتر ہی آں نا۔ یار، اکو نوں چھڈ توں، میں جو پیا آہنا نا، بس ٹھیک ہے۔ میں پیا آہنا بکواس نہ کر تے اٹھ کے، میں اوتھے اپنے مونہوں لان لگا، تیرے پیچن یا نہ پیچن، توں کیتا میرا چڑھا۔ چل بھا، اج خیر ہی ہے۔ میں پیا آہنا توں پراں۔ جان دے غصہ۔ میں پیا آہنا اٹھ پو توں نا، میں لگا مونہوں۔ بھا، جان دے یار۔ تینوں پیا آہنا پراں ٹر جا۔ تینوں حیا کو نہیں؟ توں بھا آکھے نہیں لگی دا، اتھوں تاں نہیں تے میں تیرا نا کنڈا کڈھ چھڈنی اج، تاں اٹھ، میں مونہوں لان لگا۔ بھا، تھوڑا جیہا رہ گیا پچھے۔ نہیں، میں کوئی نہیں پیان دینا۔ پیا آہنا چھڈ توں، میں تاں اٹھ۔ بھا، آکھیا نہیں۔ اپنے مونہوں ڈک۔ بھا، آکھیا نہیں۔ نہیں بھا، آکھیا نہیں۔ مونہوں ڈک۔ بھا، آکھیا نہیں۔ میں تاں نا آکھیا نہیں بھا۔ کھلو، کھلو جا۔ اینوں حیا نہیں پیا آوندا۔ کی ہو گیا یار؟ میں کل دا کھال صاف کرن لگا واں، ایہہ آیا تے چڑھا گھروں تپے آیا، پتہ نہیں کسے نوں۔ ایہہ میرا چڑھا کیتا بھائیا۔ مینوں پتہ سی بھا نے سویرے میری۔ میری گل سن، ایہنوں پتا سی بھا نے سویرے پانی لانا، ایس کھال میرے صاف ہوئے چ ایہنے پانی لایا، تے ایہنوں پچھ کیوں چڑھا کیتا ایہنے میرے؟ سنو میری دوویں، تسی بھرا بھرا وو، نہ لڑیا کرو، معذور بندہ اے۔ کی یار، ایہہ معذور اے۔ بھا جی، میری گل سنو۔ ہاں جی۔ میں، اوہنوں پتا بھئی بھا نوں ہر اتوار دے اتوار دوائی لین جانا، اج ہفتہ سی۔ تے توں بھا ہوراں کول کرم آلیا پچھ لینا۔ بھا ہوری راتی نہ ملے، نہ سویرے ملے نیں۔ میں فیر آ کے پیٹر چلا لیا، میں چلو پٹھے پئے سکدے، میں پانی پیا پچھ لیا۔ اوئے بھا جی، میری گل سنو۔ تسی بھرا بھرا وو، لڑیا نہ کرو، اللہ دیو بندیو۔ یار لڑیا کرو، آہ نال دے بندہ مار چھڈیا تے دوویں بھرا بھرا لڑے نیں، کی فائدہ ہویا اے؟ اک ٹاہلی دے اتوں بندہ مار چھڈیا کرو، کوئی فائدہ نہیں اے میرا بھرا۔ بھا جی، میرے کول جیہڑی لڑن دا کوئی فائدہ نہیں۔ نہیں یار، میں بہرحال تیرا وی حق بندا، توں اپنے وڈے بھرا نوں دسیں۔ ٹھیک اے بھا۔ میرا نکا بھرا اے۔ وکھرے ہونا۔ ٹھیک اے۔ ایہنوں غلط فہمی اے اک، جنہاں کول میں بہنا، ایہنوں ایہہ ای اے، اوہ سکھاندے نیں ایہنوں۔ یار، میں نہیں، فیملی اے، توں وی نہ غصہ کریا کر، ایہہ وی نہ غصہ کریا، اک بن کے رہوو، فیملی ممبر اک بن کے رہوو، گھروں اکٹھے رہوو، گھروں بھاویں وکھرے وکھرے رہوو۔ ٹھیک اے؟ ٹھیک اے۔ ہاں، باہر ایہہ صرف پیا لے تے میں فیر سویرے پیا لاں۔ ہاں، لڑیا نہ کرو تے دیو۔ اے پھڑ، چل بھا چلیے، آ جا۔ چلو جی، مہربانی بھا تیری۔ ہاں، لڑیا نہ کرو میرا بھرا۔ چلو، ٹھیک اے۔ السلام علیکم بھا جی، ساریاں دوستاں بھراواں نوں۔ جناب، آ ویکھ لو کڈی محنت کر رہے آں، ویڈیو تیار کر رہے آں۔ آہ یوٹیوب چینل پنجابی نظارے۔ Bye bye. ایہہ کی اے؟ چل رہن دے۔ آہ ساڈی ویڈیو ویکھیا کرو، ایہنوں لائک کریا کرو۔ نہیں، لائک تے آ۔ ہاں جی۔ بھا جی، ساڈی ویڈیو ویکھیا کرو پنجابی نظارے تے۔ تے لائک کریا کرو تے چینل نوں سبسکرائب کریا کرو۔ سبسکرائب کریا کرو۔ میں اک واری پانی تے بڑی محنت کر رہے آں۔ سبسکرائب ہو گئے۔ اللہ تہاڈی زندگی کرے تے ساڈی وی کرے۔ میک لائیں میر علی اوئے۔